آج ہر محلے تے گلی دے اندر گروپ بندی بنی، گینگ بنی، جٹ بنے ہوئے، 4 لڑکے اتھے بیلی بنے نے، 4 عہدے بنے نے، 5 عہدے بنے نے، 10 عہدے بنے ہوئے تے انہاں دا آپس دے اندر وعدہ کی ہویا ہے اس بندے نو کٹنا ہویا تساں بھی آ جانا رل کے اون مارنا ہے، جتھے چوری کرنی ہوئی تسی بھی آ جانا ہے رل کے کٹھیاں چوری کرنی، جس ٹائم کو فلم ڈرامہ ویکھنا تسی بھی آ جانا ہے کٹھیاں کلب جانا ہے، جس ٹائم کوئی زنا دا پروگرام ہے تسی بھی آنا ہے تے اسی اکٹھیاں گروپ زنا کرنا ہے۔ اے آپس دے اندر انہاں دیاں پلانیاں ہوندیاں نے، اے آپس دے اندر انہاں دے وعدے ہوندے نے، اے آپس دے اندر انہاں دے تعلق ہوندے نے تے میرے رب نے اندے بارے کی فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو، اللہ فرماندا ہے ایو جگری یار تے بیلی تے سجن کل قیامت نو عدو آندے نے دشمن نو، انہاں بعضهم لبعض ایک دوجے دا انہاں آپس دشمن ہونا ہے، ایک دوجے تو انہاں نفرت کرنی ہے، ایک دوجے تو انہاں نے بیزار ہونا ہے، ایک دوجے دے عیب بیان کرنے نے۔